اللہ دا قرآن کی اعلان کرنی ہے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم. میں انتہائی شکر گزار ہوں اپنے تمام آنے والے قافلوں کا، جن میں سٹی حافظ آباد، نوشہرہ ورکاں، جلن سے اور مرالی والا، ان تمام علاقوں سے، ڈسکا سے، کوٹ شیرہ سے جتنے بھی قافلے آئے سب کے شکر گزار ہیں. اور گجرانوالہ سٹی سے آنے والے تمام احباب، ارد و گرد سے آنے والے احباب سب کے شکر گزار ہیں. اللہ تعالیٰ آپ کا آنا قبول و منظور فرمائے. ابھی بڑے اہم 2 خطابات باقی ہیں جن میں دعوت خطاب دیتا ہوں. حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالیٰ کو وہ مختصر وقت کے لیے خطاب فرمائیں گے. ان کے بعد جناب مولانا عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ تعالیٰ کا خطاب عالی شان ہوگا. ایک اعلان سماعت فرما لیں. 26 اکتوبر بروز ہفتہ بعد نماز عشاء مرکز ابن القیم موڑ ابن آباد میں عظیم الشان کانفرنس منعقد ہو رہی ہے. سالانہ اہل حدیث کانفرنس. تمام احباب شرکت کرنے کی کوشش کریں. دعوت خطاب دیتا ہوں اپنے بھائی پیارے بزرگ احمد حسن ساجد حفظہ اللہ تعالی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. صدق اللہ العظیم. عزیز وقار سامعین و سامعات، ماشاءاللہ کثیر تعداد دے اندر تساں احباب علماء کرام دے خطابات سماعت فرما چکے ہوں. اور میرے بعد عظیم سکالر حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ، انہاں دا جاندار شاندار عالمانہ فاضلانہ خطاب عام ہوئے گا. میں مختصر تو بھی انشاءاللہ مختصر چند باتاں کراں گا، اس واسطے میں کھڑا ہو گیا. میرے ذمے جو انتظامیہ دی طرفوں عنوان لگایا گیا ہے محبت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. نبی پاک علیہ السلام مومنہ نو انہاں دیاں جانا تو بھی عزیز نے. یعنی مومن نبی پاک علیہ السلام آپ علیہ السلام دی ذات گرامی نال سارے جان تو ود کے پیار کر دے، حتیٰ کہ اپنی جان تو ود کے پیار کر دے. اور سلسلے دے اندر صحابہ کرام رضوان اللہ کی علیہ مجمعین نے اپنے کردار نو ساڑھے سامنے پیش کیتا ہے. صحابہ کرام نے سب کچھ لٹا کے نبی پاک علیہ السلام نال وفا کر کے بخائیے، محبت کر کے بخائی. جس طرح نبی پاک علیہ السلام دا آپ علیہ السلام دے صحابہ دا ذکر اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا، اور انہاں دے ایمان نو اللہ تعالیٰ نے معیار اور مثالی قرار دیتا. اسی طرح صحابہ کرام رضوان اللہ کی علیہ مجمعین دی محبت نبی پاک علیہ السلام دے مثالی نظر آندی. اور نبی پاک علیہ السلام دی محبت آپ علیہ السلام دا پیار دنیا اور آخرت دا متاع، دنیا آخرت دی کامیابی دا سبب. اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا حبیب کبریا جناب محمد صلی اللہ، بولو ذرا صلی اللہ، آواز کھولو ذرا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دل
جان جدے نالانا او دا نام محمد سونا جی جان جدے نالانا او دا نام محمد سونا انج رکھی یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی تاں سن کے او نور گا بھلا کوئی ہونا جدا نام محمد سونا صلی اللہ رحمہ اپنا کو سبحان اللہ ایک باری سستی لا کے سجا ہاتھ بلند کر کے آخر تک آواز آنی چاہیے دی سبحان اللہ اور جی جان جدے نالانا او دا نام محمد سونا تے کی بیگیس بیکاری دیو شاناتے انو سندے یا رب اسماناتے جڑا فلک دا بنے اپرونا او دا نام محمد سونا اور دن گا شیر دلوں کی رولی ویسن نبی امتانو اتھے بھل ویسن جنہ کام ساڑے اتھے آنا او دا نام محمد سونا صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے اپنے پیغمبر دے قلب ادر تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا محبوب جی اعلان کر دیجئے قل ان کنتم تحبون اللہ اگر تسی چاہتے ہو کہ اللہ رب العالمین تواڈے نال پیار کرے اللہ رب العالمین تواڈے نال محبت کرے فرمایا فتبعونی میرے پیغمبر دی پیروی کرنی ہوئے گی نبی پاک علیہ السلام دے پیچھے چلنا ہوئے گا نبی پاک دی محبت دا تقاضے آپ نے پیار کیتا دے سارے جام تو ود کے اپنی جام تو ود کے آپ دی اتباع کیتی جائے میرے پیغمبر دا کہنا منیا دے اللہ فرماندے نے تسی میرے پیغمبر دے تابعدار بن جاؤ گے یحببکم اللہ اللہ تانوں اپنا پیارا بنا لوے گا اللہ تعالیٰ تواڈے نال محبت کرے گا کیویں پیار کرنے نبی پاک علیہ السلام دی ذات گرامی نال بڑیاں ساریاں حدیثاں بڑے سارے واقعات بڑیاں ساریاں قرآن پاک دی آیتاں میں 8 تو 10 منٹ دے اندر اپنی بات سمیٹ لینی ہے نبی پاک علیہ السلام دے نال پیار دنیا آخرت دی کامیابی ہے سیدنا قدر دی انس رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام دے کولے ایک دیہاتی بندہ پینڈو بندہ میرے نبی پاک دے کولے چلدا آیا آ کر کے کہندا محبوب جی قیامت کدوں آئے گی نبی پاک علیہ السلام فرماتے نے او پیاریا قیامت دے بارے سوال کرن والے آ کی تیاریاں کیتیاں نے قیامت دیاں کہندے نے سونےو اور تے تیاریاں کوئی نہیں اللہ نال پیار کرنا اللہ دے رسول نال پیار کرنا میرے پیغمبر السلام فرماتے رہے سونیا جو ساڈے نال پیار کرنے اللہ نال پیار کرنے تے پھر سن لے میرے پیغمبر دی محبت دا پہلا فائدہ رحمت کائنات علیہ السلام دے پیار دا انعام میرے پیغمبر دی محبت دا انعام رحمت کائنات فرماندے نے فإنک مع من احببت دنیا تے جدے نال پیار ہوئے گا جنت وچ او دے نال ہوئے گا حضرت انس رضی اللہ خود
تعالیٰ عنہ کو بیان کر دینے جدو نبی پاک دے فرمان سنیا نا تے ساڑی قسمت دے کیا کہنے فرمایا کرتے سن حالانکہ ساڑے عملوں نہ جیسے نہیں اسی اللہ دے رسول نال پیار کرنے ہوں حضرت ابو بکر نال پیار کرنے ہوں حضرت عمر نال پیار کرنے ہوں سانو اپنے نبی دے یقین قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ سانو سونے دا ساتھ عطا کر دے گا ابو بکر عمر دا ساتھ عطا کر دے گا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دا پیار آئیے ایک دن میرے پیغمبر بازار جمدہ نکلے نے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کو نے میرے پیغمبر دے ہاتھ جمدہ ہاتھ دیتا ہے اے گجراں والے ہو تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس دندر آنے والے ہو وہ نصیباں والے وہ مقدرہ والے جنہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیا زیارتاں کیتیاں جنہ میرے پیغمبر دا مکھڑا ویکھ کے کلمہ پڑھیا آج 1450 سال گزر گئے فیصلہ آباد کے اندر بیٹھ کے گجراں والے کے اندر بیٹھ کے اور پاکستان کے اندر بندہ بیٹھ کے کہندا کاش وہ گلیاں ہی مل جان جنہ گلیاں کے اندر محبوب دیاں تلیاں لگیاں نے انہاں دے نصیباں دے کیا کہنے جنہ میرے پیغمبر دے ہاتھ کے اندر ہاتھ پا کے مدینے دیاں گلیاں کے اندر سفر کیتا ہے مدینے دیاں گلیاں کے اندر چلے نے ہائے گل مدینے دی آئیے تے میں دل دے ہتھوں مجبور ہوں مدینے دی کو رات کھمدی محفل نات کھمدی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھمدی مدینے دی کو ایک باری محبنال پھر کو سبحان اللہ مدینے دی کو رات کھمدی محفل نات کھمدی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھمدی صدیق نقیب کھمدے آقا خطیب کھمدے محفل چ بیٹھے ہوئے ساڑھے جے غریب کھمدے صدیق نقیب کھمدے آقا خطیب کھمدے محفل چ بیٹھے ہوئے ساڑھے جے غریب کھمدے بلال نو ویکھنے دی ساڑھی وی اوقات کھمدی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھمدی صدقے جاواں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندر سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ کو دا کھاتے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو دی محبت جوش دے اندر آئی کہنے لگے محبوب جی تواڈے نال بڑا پیار کرنا وا سارے جان تو ود کے تواڈے نال محبت کرنا میرے پیغمبر فرماتے نے عمر کیا اپنی جان تو ود کے ساڈے نال پیار کرنے سونےو جان تو ود کے تے نہیں پیار کردا نبی پاک فرماتے نے عمر انی دیر تک تو کامل مومن نہیں ہو سکدا جنی دیر تک ساڑھے نال سارے جان تو ود کے نہیں پیار کر لیندا اپنی جان تو ود کے پیار نہیں کر لیندا میرے پیغمبر دی عمر نبی پاک دے ہاتھ دے اندر ہاتھیے اوتھے ہی کھڑیاں کہندے نے سونےو اج تو بعد سارے جان تو ود کے تواڈے نال پیار کراں گا اپنی جان تو ود کے تواڈے نال پیار کراں گا اے نبی پاک دے یار نے نہیں کہا جان دا مسئلہ ہے گھر جا کے بیوی نال مشورہ کر لواں بچیاں نال مشورہ کر لواں گھر والے نال مشورہ کر لواں کیونکہ جان دا مسئلہ ہے صدقے جاواں صحابہ نے دسیا نبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم صحابہ نے عمل نال ثابت کیتا ہے میرے پیغمبر دے یاراں پیار کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال سارے جان تو ود کے اپنی جان تو ود کے کہندے نے محبوب جی اج تو بعد سارے جان تو ود کے بھی تواڈے نال پیار کراں گا اپنی جان تو ود کے بھی تواڈے نال پیار کراں گا تے نبی پاک فرماندے نے الا یا عمر الا یا عمر عمر ہن محبتاں دا مزہ آئے اے ویکھیا جی اے او عمر اے او عمر اے او عمر جنوں میرے پیغمبر نے دعاواں مانگ مانگ کے لے آئے تے عمر نے اللہ دی قسم
محبت کر کے وکھائیے پیار کر کے وکھائیں کائنات دے لوگاں نوں دسیں کہ محبت مصطفیٰ اینو کیا جاندے اپنی جان نال ود کے نبی پاک نال پیار کیتا آئیے تے نبی پاک نے صلوات و سلام دے عمر دی گل آئیے سیدنا صدیق اکبر دی اللہ تعالی عنہ دی گل کراں میرے پیغمبر نے اعلان کیتا ہے بس اے حدیث سنا کے میں گل مکا دینی ہے میرے پیغمبر نے اعلان کیتا ہے لے آؤ میرے صحابہ جہاد فنڈ لے کے آؤ رحمت کائنات دے یاراں نے اپنی اپنی ہمت دے استطاعت دے مطابق میرے پیغمبر نے صلوات و سلام دی خدمت اندر لے آ کے سب کچھ بھیج کر دیتا ہے نبی پاک نے فرمایا ہاں میرے صحابی تو کی لے کے آئے کوئی کہتا ہے کھجوراں لے کے آیا کوئی کہتا ہے چاندی لے کے آیا کوئی کہتا ہے سونا لے کے آیا کوئی کہتا ہے چاؤں لے کے آیا عمر تو کی لے کے آئے سونے اپنے گھر دے مال دے تو حصے کیتے نے ایک حصہ گھر چھڈ آیا وا ایک حصہ تواڈے قدماں دے اندر لے آ کے ڈھیر کر دتا ہے میرے پیغمبر دیاں نظراں حضرت صدیق اکبر تے جمیاں آپ فرماتے نے ابو بکر تو کی لے کے آئے سونیا جو کچھ بھی سی سارا کچھ لے آ کے تواڈے قدماں دے اندر رکھ دتے اوے ابو بکر گھر کی چھڈ کے آئے ابو بکر گھر کی چھڈ کے آئے واہ ابو بکر امت نو محبت کرم دا ول دس دتا ہی واہ عمر واہ ابو بکر امت نو نبی پاک نال پیار کرم دا طریقہ دس دیتا ہے کہندے نے سونیو گھر اللہ تے رسول دی محبت چھڈ آیا وا گھر اللہ تے رسول دا پیار چھڈ آیا میں تے سوا تے محبت نال کہندا پھرنا وا آقا دے کل صحابہ سچے نے آقا دے کل صحابہ سچے نے صدیق عمر دے وچ روزے تے ستے نے آقا دے کل صحابہ سچے نے صدیق عمر دے وچ روزے تے ستے نے چل مدینے ویکھ لجوڑ مزاراں دا چل مدینے ویکھ لجوڑ مزاراں دا سونے دے حبدار نبی دیاں یاراں دا نوکر آل صحابت سب حبداراں دا سونے دے غمخار نبی دیاں یاراں دا سونے دے غمخار نبی دیاں یاراں دا اللہ دا قرآن کی اعلان کرنی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. فضيلة الشيخ قاری احمد حسن ساجد حفظہ اللہ تعالی